اللہم کل ولیک الحجات ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی هذه الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا وناصرا ودليل وعينا حتى تسكنه الزكاة وتمتعه فيها طويلة اللهم صل على محمد آل محمد جی صلوات ڈھیر ماتمیوں ایک صلوات بلند آواز نال 14 دی ذاتے ترکا بڑا سنبھال کے دنیا کو دے گئی 4:17 توڑے حوالے کردہ کافی دیر تو ذکر پاک شروع ہے مولا دے استعمالے عزادار تشریف فرماؤ تو یقیناً تھوڑا جا بیدار ہو کے ذکر سماعت فرمانا چاہیے تکلیف چکرو تو تھوڑا جا لگے آؤ اتھے اگاں ساری جگہ خالی ہے کوئی ذکر دیکھ ماحول ہوندہ آجو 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 نے آجو شہن آجو ہی کی قدم سارے آجو ادھر میں آنا لڑا فاصلہ ہے ختم چکرو آجو سے بسم اللہ اللہ زندگی اندراز فرمامن ذکر دی رونق لوگ بیٹھے ہو ذکر دی زینت کوشش کیتی کرو بھی بادشاہاں دا جدہ ذکر ہوئے تھوڑی جی اپنے آپ نے بیدار کر کے سننا چاہیے ترکا بڑا سنبھال کے دنیا کو دے گئی ایک معجزہ دکھا کے دنیا کو دے گئی ایک معجزہ دکھا کے کون دنیا کو دے گئی ایک معجزہ دکھا کے دنیا کو دے گئی عرض کریں احسان مند زوار ہے فضا دی کائنات فضا حسین پال کے دنیا کو دے سبحان اللہ سبحان اللہ عزت فرمائیں بسم اللہ کرام فضا حسین پال کے دنیا کو دے گئی توجہ ہے میرے پاس بابا 4:17 بھئیاں پڑھا صحیح جڑے پیچھے نو بولے اجے تک بھی جس ویلے دا ذکر شروع ہے اتنی پاک اور اطہر گود امام حسین بادشاہ پروان چڑھن سادہ محترم اس پاک اطہر گود پروان جو چڑھن امام حسین بادشاہ پروان چڑھ کے کم کیڑا کیتا ہے جنت کو کربلا دا محلہ بنا دیتا جنت نو کربلا دا محلہ بنا دیتا انبیاء مصنف دا مسلح بنا دیتا انبیاء مصنف دا مسلح بنا دیتا میں عرض کریوں دی دوار سوچ کو لکھاں سلام ہے جنگل خرید کر کے مولا بنا سبحان اللہ سبحان جہن جنت خرید کر کے مولا بنا دیتا کوئی سمجھ آ رہی ہے بابا ایک سلوات ہو بلند آواز دنال 14 نزد یقیناً صبح تو ذکر پاک شروع ہے میرے تو پہلے بھی استعمال مداخن پڑ گئے میرے بعد
کمال ہستیاں موجود ہیں ممبر تے، اپنی پہچان آپ قبلہ موجود ہیں۔ بادشاہاں دا سب تو چھوٹا نوکر، لفظ چھوٹا بھی میرے تو بڑا ہے، اپنی کوئی اوقات کوئی طاقت نہیں، فقط ترس سیدہ ہے، انہوں نے ترس تے ناز ہے۔ تو جناب دا موڈ ہوئے، جناب دا ذہن ہوئے تو اپنے وقت چ نوکری توڑے حوالے کرنا چاہیے۔ دعا کردہ عزت سیدہ دا صدقہ مالک بانیان مجلس میرے بھائیاں دی مالک رزق مال جانے چ اضافہ فرماویں، مالک توفیقات چ اضافہ فرماویں، جتنے بیمارن بیمار کربلا دا صدقہ مالک مکمل صحت یابی عطا فرماویں، بالخصوص استاد محترم نظر حسن صاحب نے مالک صحت کامل و عاجلہ عطا فرماویں، اور بھی جتنے بیمار ہیں ذکر چ موجود ہیں یا گھر موجود ہیں، مالک زندگی دراز فرماویں۔ حکم ہائی انتہائی قابل عزت واجب القدر چچا نیار عباس دا وعدہ وفا بھی ہو گیا، جناب دے عزت دار عظیم چہرے دی زیارت بھی ہو گئی، توجہ ہوئے تا نوکری دا مکمل آغاز کرنا چاہنا۔ عزت سیدہ دا صدقہ جتنے ماتمی امام حسین بادشاہ دے اس پاک مشن نو جاری و ساری رکھنے والے لوگ اس پاک مشن دا حصہ بنے، مالک انہاں دیا زندگی اندراز فرما۔ توجہ ہے 4:17 تلاوت کردہ اور انہاں 4:17 تے جناب دا معیار سماعت ویکھنا چاہنا۔ خدا ہر شخص پہ تو یہ کرم فرما نہیں سکتا، بولے کرو خدا ہر شخص پہ تو یہ کرم فرما نہیں سکتا، ہر ایک بندہ ولائے مرتضیٰ کو پا نہیں سکتا، ہر ایک بندہ ولائے مرتضیٰ کو پا نہیں سکتا۔ اے بادشاہاں دا ذکر ہے، تساں بھی ذکر چٹو رہے ہو، میں بھی آیا ڈیوٹی واسطے، تساں بھی ڈیوٹی واسطے۔ ہر ایک بندہ ولائے مرتضیٰ کو پا نہیں سکتا، دو معجزے ہوتے ہیں مجلس میں ذرا سن لو، دو معجزے ہوتے ہیں مجلس میں ذرا سن لو، حلالی جا نہیں سکتا، حرامی آ نہیں سکتا۔ سبحان اللہ، حلالی جا نہیں سکتا، حرامی آ نہیں سکتا۔ جڑیاں 4:17 ہون تلاوت کر رہے ہیں، یہ مقدمین مولا دے شعراواں دیاں لکھی ہوئیاں۔ الحمد تو گھن والناس تو ہی قرآن حسین دے حق وچ ہے، بولے کرو بادشاہ دا ذکر ہی توڑا بولنا بھی عبادت ہے، یقیناً بندہ ذکر ہی ٹراوے عبادت ہے، بہ جاوے تاں بھی عبادت ہے، سا لینا بھی عبادت، بولن نال اضافہ اتنا ہے کہ توڑی زبان دے گناہ معاف ہونے، اور بندہ بادشاہ دا ذکر سنے پھر انہی تائید حق ادا کرے۔ الحمد تو گھن والناس تائیں قرآن حسین دے حق وچ ہے، شیطان یزید دے حق وچ ہے، رحمان حسین دے حق وچ ہے، شیطان یزید دے حق وچ ہے، رحمان حسین دے حق وچ ہے۔ لائیو چل رہی ہے، پوری دنیا ویکھ رہی، دور تک آواز جاری تے بادشاہ دا ممبر تے کھڑ کے نوکر امام حسین بادشاہ دا بلند آواز نال پیاد ہے، تو من نہ من تیری مرضی ہے، تو من نہ من تیری مرضی ہے، پر گال حقیقت ڈس دیواں کائنات وچ ہر ایک غیرت مند انسان حسین دے حق وچ۔ سبحان اللہ، بسم اللہ۔ کائنات وچ ہر ایک غیرت مند انسان حسین دے۔ توجہ ہے بابا، جناب دا ذہن ہوئے، جناب دا موڈ ہوئے، کوئی وقت ضائع نہیں کرنا، چونکہ ڈھیر سارا سفر کرنا ہے، بھائیاں نال وعدہ آئی، وعدہ وفا ہو گیا، تھوڑی دعا دے نال ہی پڑھنا ہے، تھوڑی محبت تھوڑے ساتھ دے نال ہی پڑھنا ہے۔ یقین کر جاؤ پڑھنے والا میں ہوں یا مولا دا کوئی جتنا بھی وڈا مدا خان ہو، اگر تساں چپ کر جاؤ تو ذاکری بھی سر ویندی ہے بابا، چونکہ مولا دے مدا خان قبلہ اور عزادار دے مابین ایک رابطہ ہوندہ ہے۔ آپ اساں اپنے الفاظ نوکری پیش کرنی ہوندی ہے، تساں وصول کرنی ہوندی ہے، جس معیار تے اسی توڑے حوالے کر دیا نوکری کم از کم تو انہوں بھی اسے معیار تے وصول کرنی چاہیے۔ دل ہوئے تاں نظم تلاوت کران سے، جڑے بندے حیران ہوئے بیٹھے ہو، علی دا نام ہے مٹھا، توجہ ایمیں گالے، علی بادشاہ دا نام ہے مٹھا۔ اچھا اتنی مٹھاس ہے کہ زبان بھی مٹھی ہو ویندی ہے، بندے دا روح بھی مٹھا ہو ویندہ ہے،
بندے دے دل نو بھی سکون مل ویندا ہے مولا دا نام چاہو تو ختم قرآن دا ثواب بھی مل ویندا ہے اچھا جڑا علی دا نام جو اتنا میٹھا ہے تو میرا دل چاہ رہا ہے بھئی اس پاک ذکر وچ میں بادشاہ دا نام تھوڑا جہا ہور میٹھا کر کے چاہواں اور تسی تمام مزیداراں تو دعا لے لواں اور کوشش کرے بھئی جویں میں میٹھا کر کے چاہواں تساں وصول بھی اوویں کرے جی ایک صلوات پڑھو سارے بلند آواز دے نال بادشاہ دی ذات اجازت ہے قبلہ اے میٹھا میٹھا بالکل نوی نظم توڑے حوالے کر رہے ہیں میٹھا میٹھا ہے نام ہے میٹھا میٹھا ہے نام ہے در کا میٹھا میٹھا ہے نام ہے در کا میٹھا میٹھا ہے نام ہے میٹھا میٹھا ہے نام حیدر کا میٹھا میٹھا ہے نام حیدر کا جڑا علی والا بیٹھے بیدار ہوئے میری سطر سنے میٹھا میٹھا ہے نام حیدر کا میٹھا میٹھا عرش والے بھی فرش والے بھی کھا رہے ہیں تو عام ہے سارے ہاتھ چاہو مل کے بولو حیدری کھا رہے ہیں کھا رہے ہیں چلو جڑے بندے اجے نہیں بولے عظمت علی چگلی وچ سطر توڑے حوالے کراں میں پہلے آکھیا جس بندے دے دل چلی موجود ہے بندہ بیدار ہو کے میں نے ویکھی اگلا شیر توڑے حوالے کر رہے ہیں جو فرشتوں میں سب سے اعلیٰ ہے وہ ہے پہلا غلام ہے شاباش ہمیشہ جیو بھائی بسم اللہ کراں ہاتھ بلند کرو مل کے حیدری وہ ہے پہلا وہ ہے پہلا استاد جی یہ بادشاہاں دا ممبر ہے تو میں تھوڑا پتر بھی ہاں جواناں دا بھرا بھی ہاں تسی تمام ماتمیاں دا نوکر ہاں بادشاہاں دا ممبر دیکھنا ایک وکھرا شیر تھوڑے حوالے کرنا چاہنا سورج طلوع ہوندہ ہے مشرق کی چوں بابا اب سن غروب ہوندہ ہے مغرب تسا جتنے بیٹھے ہو یقیناً سارے ابھر دے وے دیو لان دے وے دیو مشرق کی چوں طلوع ہوندہ ہے بابا مغرب غروب ہوندہ ہے اس شاعر نے تخیل لکھے کہ سورج تے سوال کیتا اے جو تو مشرق کی جو طلوع ہونے تو شاعر مزاج مشرق کی جو طلوع ہونے مغرب غروب ہونے تو کردہ کیا ہے جڑے حاضر بیٹھے ہو تو کردہ کیا ہے تے سورج جواب دیتا ہے ڈوب کر میں لجاف میں جاتا ہوں روز کرنے سلام ہے شاباش میں بسم اللہ کراں جیو لکھوری بابا روز کرنے روز کرنے سلام روز کرنے مالک قبول فرمائیں
बिस्मिल्लाह करा रोज़ करने सलाम बोलो जिले चुप करें दो हाँ लै लेंदे तो सब बोलो तो सोने लगते हो। अच्छा बंदे दी किसी नाल लड़ाई होवे कि बोला लड़ाइयाँ लड़ींदियां रहंदियां ने बाबा कोई नवीं गल नहीं। बंदे दी किसी नाल लड़ाई होवे अजकल चुके जज्बाती खूनन जवान ये फिर लड़ाई भावें थोड़ी होवे बदला पहले लवना होंदा है। तवज्जो है ये अपने तल की बात कर रहे हैं। ढेर सारे ऐसे लोग जिथे लड़ाई हो जाए उन्होंने कोशिश होती है कि असा बदला पहले लवीए। आओ जिन्हों का जिक्र मैं खड़ा करे ना आओ इन्हों की तेन सीरत दसावा ये कितने खुल के अजीम दे मालिक ने जिसने शरबत पिला या कातिल को कैसा है तकाम है काम है ओ कैसा है कैसा शेर पढ़ रहे हैं जेड़े बंदे अजे तक ना बोले हथ बदी खड़े ने आज हुसैन मैंने वेखना जिन्होंने बंदिया ने खुम तो अली नु मने बंदा बेदार होवे मेरी बात सुने। काफिरों की जुबान पे मत रहना खुम पे देखो मकाम है खुम पे देखो। मैं बिस्मिल्लाह करा बादशाह बिस्मिल्लाह करा तबीयत जुड़िए जी कसीदा पढ़िए बोलो आ लाहौर ते अरमान न लाई वजा भाई वतन ते पढ़िया ते बंदे बोले ही ना जिंदगी में ए कसीदा पढ़ रहा सही नज़म पढ़ी लाला कोशिश की थी भाई सारे बेदार हो में जागन तो यकीनन बेदार हो गए। कसीदा पढ़ रहे हैं बिल्कुल नवा कसीदा 2 दफ़ा पहले तिलावत किया है तीसरी दफ़ा इस पाक मिंबर पर फिर तिलावत कर रहे हैं। यकीनन तुसी अज़ादारां वास्ते मेहनत करदा और मेहनत औजब है करनी चाहिए। तवज्जो है बादशाह का जो मिंबर है तो तुसी यकीनन सारी ज़िंदगी गुजर गई जिक्र सुनते और हर वेले हर वक्त जिक्र सुनते। मैं अपने मुर्शिद अली बादशाह का तारुफ करवाना चाहना जेड़े हाजिर हो तो जाग रहे हो मेरा कसीदा सुनना अल्फाज सुनना नौकर की मेहनत वेखना पसंद आवे तो फिर कोशिश करना थोड़ा जा बोलना। मैं बादशाह का तारुफ करवाना चाहना कि किस इज्जत दा मालिक मेरा मुर्शिद अली अल्लाह ने कैसी वखरी अता की है मेरे मुर्शिद अली ते। तवज्जो है पढ़िए से ओए हैदर करार ओहे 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 हैदर करार ओ जेड़े ना बोले ओहे हैदर करार ओहे हैदर करार ओहे हैदर करार ओहे हैदर करार ओहे ओहे हैदर करार कौन आओ मैं पहला तारुफ अपने बादशाह दा तुसी तमाम मातमियां दे हवाले ओहे हैदर करार ओहे हैदर करार ओहे हैदर करार ओह जीनत बनया है तारीखां दी जेंदा किरदार ओहे हैदर करार ओहे हैदर करार लफज लफज सुनना जीनत बनया है तारीखां दी जेंदा किरदार ओहे हैदर करार आओ फरदेसानी थोड़े हवाले करा ओए हैदर करार ओहे हैदर करार ओहे हैदर करार ओहे
ہے جگنا او حیدر زینت بنیا ہے تاریخاں دی جیندہ کردار لوگ حلالی آدن جے کو سید الابرار بستی بستی شہر شہر وچ جیندے ہن حبدار او حیدر کرار او حیدر کرار ہاتھ اٹھاؤ مل کے حیدری سمجھ آ رہی ہے ڈیرستان او حیدر کرار او حیدر کرار او پہلا شعر توڑے حوال اچھا بندیاں مراج سنیے ایک توجہ کرے سو مراج جان ایک سووی جڑے حاضر بیٹھے ہو اے جتنیاں بھی مراج جان او میڈا سامنا چاہنا ہر مراج تے تذکرہ کیسا ہویا ہر مراج تے ذکر کیسا ہویا جڑا بندہ آجا بھی نہیں بولیا بندہ میرے پاس ویکھے نوکر دا شیر سماعت فرمامی ہر مراج تے تذکرہ کیسا ہویا ایک سووی مراج ہن کل سن گنو اج سارے کملی والا بھی جیک آنکھے اپنا دلدار او حیدر کرار او حیدر کرار زندگیوں میں آباد رہو کو لطف آنا پیا بابا اللہ ڈھیرستان تا فرماویں اچھا بندے دی ہوئے نا ایک ملک تے شاہی بندہ ایک ملک دا وزیر ہوئے او دی کہیں تے تک ہی نہیں پاؤندی توجہ ہے اچھا ایک دفعہ وزیر بننے واسطے پورے 5 سال در در ونجنا پاؤندہ ہے میں گل ہے بادشاہ دے ممبرے توڑے مرشد علی دی تعریف کر رہے ہیں اچھا پھر دا پروٹوکول ختم نہیں ہوندہ پچھے بھی 10 گڑیاں اگے بھی لوگ انتظار ہے 14 ممبر تے کھڑ کے بادشاہ مدن نوکر آؤ جس ہستی دا میں تذکرہ پیا کرنا تعارف کروانا چاہنا بندہ ایک ملک دا وزیر ہوئے کہنا تے تک نہیں پہمدی تے میں جس دا تذکرہ کاریانا دا مقام دا ساواں مالک ہے حسن بابا رب دی کل کائنات دا مالک ہے حسن بابا رب دی کل کائنات دا موضوع بنے ہے وچ خم دے سرور دی گل بڑا موضوع بنے آئے وچ خم دے سرور دی گل بات دا جیندے سر تے پیو زہران بدوائی دستار او حیدر کرار او حیدر کرار انج نہیں ہاتھ چاہو سر مل کے بولا حیدری زندگیوں میں اجا گلنا ساریاں توڑیاں سنیاں سنوائیاں اجازت ہوئے تھے کہ واقعہ یاد دی ماما بولو جتنے بزرگ بیٹھے ہو کہ بلا ایک واقعہ یاد دیوانا چاہوں وکھرے رنگیچ جڑے ازادار بیٹھے ہو میں نے ویکھنا آؤ تساں ماں دی گود تو ذکر سن دے آئے ہو اس ویلے تک سن رہے ہو جب تک زندگی باقی ہے ذکر تو سڑی روح دی گی جائے آؤ ایک واقعہ یاد دیواما واقعہ کیسا یاد دیواما جنگ خیبر شک نہ کر سی کوئی یاد دیواما جنگ خیبر دے شک نہ کر سی کوئی آخری مرحب نو چیر دیتا جیندی تلوار او حیدر کرار او حیدر کرار بسم اللہ کرام اللہ ڈھیرستان تا فرماویں ایک شیر ہور سن دیو بابا بسم اللہ بسم اللہ
میں کہ دے ساکو دستر خان دکھا چھوڑو فل سونا سادے کام دیکھو ساکو دستر خان دکھا چھوڑو فل سونا سادے کام دیکھو زندگیوں میں موتی ہڈی ران دیکھو یا گان تصادے من دیکھو واہ واہ کتے بائی فوج بناؤ جیو شالا احما سادا غم دیکھو چہرے سویتا حاضر ہیں فل سونا سارے دم دیکھو زندگیوں میں اچھا سارے جاگو تا شیر پڑھنا چاہنا جڑے بندہ آجے تک نہیں بولیا علی دی محبت دم میں ہر پیڑا سینا بزرگو جتنے بزرگ بیٹھن اچھی ٹھاڑی آلے اور دعا چکریں تے میرا دیاں توڑی دعا دا صدقہ وڑی لے چکا کوشش کرداں جتنے بزرگ بیٹھے ہو علی دی محبت دا معیار دساواں علی دی محبت دا معیار کتنا بلندے جین دی چوکھٹ چمن والا بن گیا سلمان جین دی چوکھٹ ذرا علی دا معیار ویکھنا بن گیا سلمان اگلی گل پیا کردا جے اوتھی سن بجھڑے جوان جیندی حب وچ سولی چڑھیا میسا میں تے مار اوہے حیدر قرار اوہے حیدر قرار راضی ہو علی دیاں دیاں راضی ہوں مالک کس دا محتاج نہیں جی بابا پڑھیے جی اچھا چلو جی ایک سطر پڑھ دیں اللہ ڈیری استعمال فرمائے ایک سلوات تب پڑھو جو سارے مل کے بلند آواز بادشاہ حسین دی عزت ایک قصیدہ تھوڑے حوالے کرداں جڑے بندے اجا بھی شامل نہیں ہے جڑے پچھو بیٹھے ہو تو حیران ہوئے بیٹھے ہو ذرا تو تھوڑے شامل ہو سنے آدھے ہو سنے پڑھیے سائیں دین دے ہو اجازت ایک سلوات بلند آواز نال پڑھو سارے 14 دے ذات پڑھیے سائیں اچھا جڑا جس قصیدے دا بادشاہ نے حکم کیتا بے ایک قصیدہ امام حسین بادشاہ دی عزت اگر سانے دی مرضی ہوئے تب میں قصیدہ توڑے حوالے کرنا چاہنا پچھلے بھائی ایک سلوات بلند آواز نال پڑھو سارے پڑھیے جی اچھا قصیدہ جڑے انہوں نے کڑھیا اے تے اکثر امام حسین بادشاہ دا قصیدہ اسی شبانش ڈھیر پڑھ دیاں توجہ ہے سارے دی مرضی ہے اور میں کوشش کرداں بھئی چونکہ عزت حسین بادشاہ اس معیار تے توڑے حوالے کرداں بھئی یقیناً دلان چو دعا نکلے گی پڑھیے سے دین دو اجازت ایک قصیدہ اکثر شبانش پڑھ دا ایک سیکنڈ واسطے سوچنا چونکہ سامنے آگے تے پڑھ دا کوئی خاص کنفرم نائی کہ بزرگاں نے آکھنا تو پھر ان کاپیاں تلاش کریے تو پھر تب وقت لگ جاسی جڑا قصیدہ سامنے آئے توڑے حوالے کر رہے ہیں اچھا ایسی پڑھ دیا شبانش ایک سیکنڈ واسطے سوچنا بھئی علی بادشاہ دی حویلی توجہ کرش تے میرے مرشد حسین دا ظہور ایک لائن توڑے حوالے کرنا چاہنا ایک لائن معیار حسین بیدار ہونا جی بادشاہ دا ظہور ہویا اس ظہور دے حوالے نال تقریباً گھٹ پڑیا اس علاقے تے پڑھے نہیں قصیدہ چلو اگر سارے بیدار ہوتے پڑھنا چاہنا جی سوچنا ایک سیکنڈ واسطے بھی بادشاہ دا ظہور ہو رہے امام حسین بادشاہ دا تسی موجود ہو پڑھیے جی اے اج زہرا دے گھر زہرا دا چینائے بادشاہ دے ظہور دا بالکل این ظہور دا قصیدہ بادشاہ دا ایک سیکنڈ میں سننے میں بادشاہ دا ظہور ہے قبلہ اج زہرا دے گھر زہرا دا چینائے سب مبارک دے پیر حسین اج زہرا دے گھر زہرا دا چینائے سب مبارک دے پیر حسین حسن سخی نل رل کے بنن حسنین آئے سب مبارک دینا پیر ایک
خلاجہ ٹھہر ایک شیر توڑے نال وعدہ کیتا امام حسین بادشاہ جھولے علی بادشاہ ٹر دے کھولے پتر نو چایا جڑے حاضر بیٹھے ہو یکوتی لبن تے بو سڑیتا علی بادشاہ مسکرا کے امام حسین دی پیشانی تے بو سڑے کے علی پیا دن دین اسلام دلال میرا تو سکھ ہو سے جی میں اللہ ایک ہے تو ہی ایک ہو دین اسلام دلال میرا تو سکھ ہو سے جی میں اللہ ایک ہے تو ہی ایک ہو سے دھرتی ساری آنکھ سرا بدا دینا جابن مبارک دینا پیر حسین علی دیاں دھیاں راضی ہومن انشاءاللہ کوئی دکھ نہ ویکھو جائیں علی دیاں راضی ہومن ہمیشہ جیو بس ڈھیر پڑ گیا جڑے بندے سنیات تے آئیو من کے وطن تے بہک کے بے وطنہ نو رو آویے فضائل تو سب بڑا سونا سنیا اے ہتھ بدی کھنا علی دی دھیاں توڑیاں مہمان کوشش کرے آئے ہائے ڈیوٹی کرے آئے جڑی شام میں جو ٹور آئیے وہ توڑے سڑے حق کے راضی ہو کے ٹور ویسی ذہن کچھ ہو رہی دو دکھ یاد آگئن توڑے حوالے کرداں دعا منگی کرو انشاءاللہ کہیں دی دھی زخمی نہ ہوئے پتر زخمی ہوئے نا ماں پیو نو حوصلہ ہوندہ ہے چونکہ جوان ہیں توڑے جتنا ہی زخمی ہے برداشت کر ویسی اور اس علاقے آلے ہوتا جس پیو دے وے دیاں بندہ دھی نو مارے وہ برداشت نہیں ہوندہ جس بھیرا دے وے دیاں بھین پہ مرین دی ہوئے علی دیاں دھیاں تو اتھرازی ہوئن آج تو کچھ مہینے پہلے اسا مجلس پڑی آئی ریمیار خان سندھ علاقے چکوٹ ڈی جی اتھو دے سید ناصر حسین شاہ صاحب توجہ کرے سو سید ناصر وہ شاعر بھی ہیں نوے خان بھی ہیں نبی دی دھی دے دکھ جو شروع ہوئے مخصوصی آئیں تے اساں تقریباً سارے جتنا سفر کیتا خود بھی روندے گئے انہاں فرمایا آصف رضا اگر نبی دی دھی دے دکھ پڑے جاویں تا جگر پھٹ دے اتنا ایک میں یادا انہوں نے ایک جملہ کیا تے اسی تقریباً جتھے یاد آیا ساڑھا گریہ ہو گیا انہاں کیا کبھی تو گنبد خضراں کے سائے میں رک کر کبھی تو گنبد خضراں کے سائے میں رک کر کوئی رسول سے پوچھے بطول کیسی ہے اور میں صدقے ہو نا کوئی رسول سے پوچھے بطول کیسی ہے میں دو دکھ نبی دی زخمی دھی دے توڑے حوالے کرنا چاہنا دین نبی تے احسان بطول دا ہے دین نبی تے احسان بطول دا ہے جولیاں پھیلا بو نبی تے احسان بطول دا ہے بھٹا وینا لیوں بڑا مارے مسلمان نبی دی دھینو بطول دا ہے دین نبی تے جی نوکرہ چاچا دعا منگی کرو شالا کہنی دھین کوئی نہ مارے کہنی مال کوئی نہ مارے ہمیں ماں غریب ہوئے جڑی بھی زخمی ہوئے جڑے بندے ہائے نہیں کر سکے اگلی دعا پیا کرنا دعا منگی کرو شالا دھیانو وے دیاں کوئی مال نہ مارے مرحبا شالا پتران دے وے دیاں کوئی نہ مال نہ مارے ایڈی زخمی آئی نبی دی دھی وین کر کے آدھی آئی بابا میں زخمی آئی میں صدقے ہوں پیو دی قبر تے آئی ہے زخمیاں تو متھے ترہ کے آدھی ہے بابا قبر چو بہرا دھی دکھ سنائیں آئی اللہ گواہ پہلا وین کر کے آدھی ہے بابا دھی تھک پئی ہے او جوانو اللہ گواہ نبی دی قبر حل گئی قبر چوین زہرا روندی کیوں ہے
آدھیے بابا یہ ارمانے جنہوں تزیمہ کر کے دکھائیں لاؤے ارمانے او بیٹھے رہن میں کھڑی رہی ہاں قبر نبی دی حل گئی قبر چوین بچڑا تو دسیاں تو کہندی دھیاں اللہ گواہے قبر تے متھ مار کے آدھیے بابا پوچھ دے رہن میں قرآن پڑھ دی رہی ہیں آدھیے بابا انہیں لکھیا منگیا میں تریر ودھائیے آدھیے بابا میں ہاتھ ودھائے اس کوڑا مارا ہے میرا ہاتھ ترٹ گیا ہے تکرو چاہ ہے تکرو چاہ اگلا وین آدھیے بابا دھیر ال گئی اگلا وین بابا آجا میرے دیکھ میری دید مک گئی ہے جڑا بندہ نبی دی دھیدے دکھاں تے ہائے نہیں کر سکتا اللہ گواہ مقدر دگیلا کرے او جوانو اگلا وین آدھیے بابا توڑے ونجن دے بعد ایو ارمان میں نو قبر چروے سی تسبیح بھی میری آئی توڑے ونجن دے بعد میں ترائے دیں فقط تسبیح پڑھ سکیاں او جڑا بندہ آجا ہے نہیں کر سکیا اللہ گواہ رو رو کے آدھیے بابا میرا دیکھ آج کوئی میرا بھیرا ہویا ہائے میں صدقے ہوں اچھا جڑے بندے ہائے کر رہے ہو دین دے اجازت ایک حدیث پڑھا چاہ اللہ گواہ ایک دیوار نبی دا سچا صحابی ابو ذر مدینے دے گلیاں چنالی دی ولایتیاں حدیثاں کھلا پڑھدا ہا یا ایک بندہ کول آئے جائیں ابو ذر دے منہ تے تماچا مارا ہے ابو ذر دی ڈھا نکل گئی ہے وہ جڑا بندہ ہائے کرنا ہے اللہ گواہ دے ابو ذر تو تیڑا بہادر آئیں ایک تماچا لگئے تیری ہائے نکل گئی ہے اللہ گواہ روندہ مٹی تے بہ گیا دے نروا میں اپنے واسطے نہیں روندا میں لو آج پتہ لگ گئے تیرا ہاتھ کتنا بھارا ہے اللہ جانے نبی دی دھی تیرے تماچے کی میں جھلیں دی رہی ہے آج پتہ لگے 95 دیوار دھیاں تو منہ کیوں لکن مرحبا میرے دکھائے جڑے زدار بیٹھے ہو رو کے آدھیے بابا میرے دیکھ میں کلیاں جڑا بندہ جائیں ہے نہیں کر سکیا پیو دی قبر تو گھر آئیے اللہ گواہ جوانوں جڑا بندہ ہائے کرنا ہے میرے دکھائے مسلح تے بیٹھی آئی روندی بیٹھی آئی بطول یا سامنے علی دا گزر ہے فرمایا زارا روندی کیوں ہے آدھی یا علی منت لاؤ میرے سامنے باؤ میں دسا میں کتنی زخمیاں وہ جوانوں علی سامنے بیٹھے پہلا وین کی تے بی آدھی یا علی میرا پاسا زخمی ہے وہ جوانوں اللہ گواہ دعا کھوین کیتا ہے مدینے دی نگری حل گئی ہے وین کر کے آدھی آئلی کچھ بنلے میرے دروازے تھے آئے انہاں میرے دروازے نو بھال آئی آدھی آئلی ایک بنلے ٹھوکر ماری دروازہ میرے اتے جنے آئے تو فوج لنگ گئی جڑا بندہ جائیں ہائے نہیں کر سکے اللہ گواہ رو کے آدھی آئلی باویں اللہ میرا دروازہ جلایا ارمان گھٹے باویں دروازہ جھڑیاں ارمان گھٹے جڑا بندہ ہلکے دماتمی بیٹھے ہن میرے دکھائے اللہ گواہ علی فرمایا تے کیڑا ارمان ہے وین کر کے دیا علی کو ارمان ہے جڑا میں نو قبر چلو ایسی علی فرمایا کیڑا ارمان ہے اللہ گواہ نبی دی تھی وین کر کے دی ارمان ہے بھاویں یا علی میرا بوہا چا جلا ہے پر وہ تو آڑے گل دے وچ نہ رسیاں یان پاویں ہائے تکرو چاہ ہائے پر وہ تو آڑے گل جت بھی ہو سا تینو رو سا ایک لحظہ ٹھہر اور کھویں توڑے حوالے کرنا بی بی آدھی یا علی منت لاویں میرا جنازہ رات کچھ آویں
تو جی میں کری آواز کھلے سو اگلی وسیع یا علی میرے بعد شادی ضرور کریں میں چالیاں میریاں دھیاں دے بھرا ڈھیروں ہیں او جڑے بندے مکانیاں بیٹھے اللہ گواہ اگلی وسیعت دسی نہیں جوانوں علی فرمایا لکا نہیں زہرا دس اگلی کڑی وسیعت تے ماتم کر کے آدھیے غسل کفن دے کے یا علی تو دیر لا اے میرے قاتلان میرے میت تے بلا بی بی آدھی میں مسلمان دی ڈری ہوئی ہاں